شل رکعت تراوی گور عمر جلال نہیں دیکھی قطعا نہیں دیکھی دا اللہ پا توفیق سرا مونگ پا داوی سرا وایو پا دستی جو وایو عمر جلال شل رکعت نہیں دیکھی دا سو کوئی زین ویم شاہ انور شاہ کشمیری رحم اللہ پا کابرین علماء دیوبن کے دے او پی جنے اگر لکلی پا ترمیزی پا شاہ کے اما شایخ ناس دی وہی دا نبی سلم نا اتر رکعت تراوی ثابت تھی دا اللہ دا نبی نا شل رکعت تراوی نہیں ثابت اللہ بسن ضعیف پہ کمزوری سند سر والا ضعف اتفاق داغ پہ ضعف و داغ پہ کمزوریا دا محدثین اتفاق دے الک منگ ولی شل کو وہ منگ شل زک کو چیر عمر رضی اللہ عنہ حدیث وہ نقل دی چاہ با شل کو لیا دا شل عمر کرے بیا وہی و علم نجد اسناده قویاً منگ دا عمر رضی اللہ عنہ گرد شل رکاتو سندم قوینے دے مندلے چاہ عمر رضی اللہ عنہ شل لکاتا کری دی وہ بسی سے معروف ادا دے چاہ عمر رضی اللہ عنہ شل لکاتا کولیا دا شل لکاتا عمر دا دا شیخ الاسلام دا یسو شیرون مالوستیو پاک شیخ الاسلام دا وسط کردے وی قوم اقامهم الالہ لحفظ حاز الدین من زی بدعت شیطانی آل الحدیث و خلق دے چاہ اللہ قائم کری دی دا پار دا حفاظت دی دین کسوک پا دی دین کی بدعت کئی او زیادہ کمی کئی علی حدیث بدا غد دفاع کئی واقامهم حرسا من التبدیل والتحریف والتتمیم والنقصانی کسوک دا اللہ پا دین کی تبدیل او تحریف کئی کمی زیادہ کئی مانا کی پا الفاظو کی علی حدیث دا غیث و کداران دی یزکون علی الاسلام بل حسن لہو یا ویہ لی عساکر الفرقانی دا دی دین چوکی داران دی دا دی دین قلا دا دیتا عساکر او ڈلی دا فرقان پنارا اوڑی فهم المحقو دا گورا دا حق و دا باطل معیار دے دا میزان دے فمن یرا متنقصا سوک چی دا دیو تنقیز کئی لہمو فزندیق الخبیس جانی ابا ورسوک رسول اللہ دا دا اللہ دا رسول وارثانی لیکن غیرهم قد راح بالنقصان والحرمانی دا دیونا علاوہ چی نور خلق دی آغیو فاقبل نقصان باندی خوشحال دی او دا نبی سلم دا وراستنا پا محروم کدو خوشحال دی وَإِذَا اسْتَحَانَ سِوَاهُمُ بِالنَّفْسِ لَمْ يَرْفَعْ بِهِ رَاسًا مِنَ الْخُسْرَانِ دا لی حدیثوں نے چالا وکم خلق دا اللہ دا نبی دا حدیث اس پکاوے کی او دا دو توہین کی اغتا بدگوری عزو علیہ بن نواجز رغبت فیہ نو دیو اغتا جام پغاکون رانیسی وليس لدیہم بمہانی او دیو دا اللہ دا نبی دا سنت دا صحابہ کرامو بے دبیو دا صحابہ کرامو بے قدری دا اصل کیوں دا غدا چاو سرے صحابی تا دا نسی خبری نسبتو کی چاہا صحابی نویلی او نا صحابی کری آتی خبر ہم نہیں کری او تو او دا پلان کی صحابی کری او دا پلان کی صحابی ویلی پاکے دیوے خبری نشاندی ہی زکوم زیاد چونکہ دا ملگری خپکی گئے او مخی دا پابندی ہوں دا نو زیاد دا غو زاحت درکول غوار علماش تا تاسو تحقیق ہوں گئے شل رکعت تراوی گور عمر جلانو نہیں دیکھی قطعا نہیں دیکھی دا اللہ پا توفیق سرا مونگ پا داوی سرا وایو پا دستی جو وایو عمر جلانو شل رکعت نہیں دیکھی دا سو کوئی زین ویم شاہ انور شاہ کشمیری رحم اللہ پا کابرین علماء دیوبن کے دے او پی جنے اگر لکلی پا ترمیزی پا شاہ کے اما شایخ ناس دی وہی دا نبی سلم نا اتر رکعت تراوی ثابت تھی دا اللہ دا نبی نا شل رکعت تراوی نہیں ثابت اللہ بسن ضعیف پہ کمزوری سند سر والا ضعف اتفاق داغ پہ ضعف و داغ پہ کمزوریا دا محدثین اتفاق دے الک منگ ولی شل کو وہ منگ شل زک کو چیر عمر رضی اللہ عنہ حدیث وہ نقل دی چاہ با شل کو لیا دا شل عمر کرے بیا وہی و علم نجد اسناده قویا منگ دا عمر رضی اللہ عنہ گرد شل رکاتو سندم قوینے دے مندلے چاہ عمر رضی اللہ عنہ شل لکاتا کری دی وہ بسی سے معروف ادا دی چاہ عمر رضی اللہ عنہ شل لکاتا کولیا دا شل لکاتا عمر کرے وہ کولی دا موتا دا امام مالک رحم اللہ قیام شہر رمضان کے اول حدیث روڑی عمر رضی اللہ عنہ راوہ تو جدا جدا خل کو تراوی کولے اگر پہ یو قاری را جمع کر پہ یو قاری او بیا چی راوہ تو خلق پہ یو امام پسی ولارو پہ بے بن کاب پسی عمر رضی اللہ عنہ ویا لنعمت البدعت حاضر دیر خکار میں اوکدا چی خلق پہ یو امام را جمع کر خلق پہ یو امام پسی موسکی ورپزی حدیث امام مالک رحمہ اللہ علیہ وسلم پاکل موتا کی بالکل موقوف صحیح اگر دادا عمر رضی اللہ عنہ عبی بن کعب و تمیمی داری تے حکم کو ان یقوم علی الناس بے 11 رکع خلقو لوئے والاس رکعتا نسکوئے دا حدیث پہ مشکات کیوں دے اور دا اصل موتا کی دا حدیث
ورپسی حدیث دشلو راوڑی و یزید بن رومان وئی سید عمر رضی اللہ عنہ په زمانه کې بشړ نکات کېدل او ګورې د غلطلان دی مولا علی دغدا علامه عینی صاحب دومد تلقاری حنفی اغه وی یزید بن رومان سره د عمر رضی اللہ عنہ زمانه کې وله حدیث منقطع دی ضعیف دی چې څوک وی عمر رضی اللہ عنہ بشړ نکات کړی اچھا وی چرته د عمر رضی اللہ عنہ قولا او د عمر رضی اللہ عنہ عملا بشړ نکات نه دی ثابت د الله په توفیق سره په داوی سره دا وایي او زمنگ دعوت خلق و تداد چاہے خلق و داغ اعمال و دکول و کوشش و کیسے کم اعمال لبوی کم اعمال آغا پیغمبری اعمالی دا اللہ نے بکڑی دا اللہ نے بی صحابہ اکڑی بس پاہ پسی زی پاہ پسی زی بے غلط شوشو لنم بل ورکڑی یا رب دی اجماع دا امت تو کم زک اجماع چاہ اجماع کرو امام مالک رحم اللہ کو یہ اول استی او سیوتی نکل دی پال حاوی کی و امام مالک شن رکھا تو بدت ہوئی وہ دا دمر رکو گانے خلقو دا کم زیر را پیدا کرے دمر رکو گانے کی پر رمضان کی امام احمد پکے بل قول امام شافی پکے بل قول امام بولی پر ملا پکے بل قول اجماع اجماع پکے نشتا پر اجماع نشتا دے دیر جاتے اقوال دی پکے عمدت القاری کا علامہ انہی ذکر کری دا رسول اللہ سے عمل چگو رہے او دا صحابہ کرامو او دا عمر رضی اللہ عنہ عمل چگو رہے بستاو سب اتم علاوی گیا ترکات تراوی دا نبوی اگا عدد دے مسنون عمدہ قموز دے عمدہ عمل صالح دے زمان دعوت پر اجتماعات کے عمدہ دے خلقو اگا عمال اگا عقیدہ اگا منحج اقبل کئی چکم نبوی او کم پوحی باندی بنائی دنی خبرو دعوت کو بذکر ورکو چیرا زمان دے اجتماعات دا غرص پرش او غرص دا چی خلق دسی عقیدی و دسی عمل والا جوش نجو جو انکم حدیث چی معلوس دے آ حدیث دا دے نبی صلی اللہ علیہ وسلم فرمائلیو ویحمل حاض العلم من كل خلف عدوله ينفون عن تحريف الغالين وانتحال المفتلين وتاويل الجاهلين رستا باب قومت کی عادلان خلق پیدا کی گی دنہ مسجد کے امزے اشتر اعلان دے او برا دیم جت کے امزے خالی دے سمرگلی برا وقت جائے سے دنہ لارشنی زمان دا خبر پر غور ہو رہی نبی صلی اللہ علیہ وسلم ویلی دا علم دا دین دا با عادلانو تا پاتی کی گی دا نبی صلی اللہ علیہ وسلم گوئی دا معلوم دا شدی پا دی امت کی با عادلان خلقی دا غوزی مواری بسی آغا بدائی دا دی دن نبا دا غالیانو تحریف نبی کئی بازی غالیان خلق آغا پا دا اللہ پا دن کی تحریف کئی قرآن سنت کی گوتی ہوئی کمی زیادے کئی آبا نفی کئی دا آغا نشاندہی با کئی و انتحال المبتلین بازی باطل پرس بدا دسی مسلو نسبت اللہ و رسول تکری جابا اللہ و رسول نہیں ویلی عادلان خلق داغو اغا انتحال او داغو اغا انتصاب اب ختمی چھے گوڑے دا غلط دور روافظ و شیگانو سمرا حدیث جو کری او رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے منصوب کری دی سمرا موضوع حدیث دی پدی امت کے سمرا پا ضعیب حدیث و باندے خلق عمل کی کو علماء نوے حق پرست نوے دی امت تبا دا رہا نمائیے او دا نشاندی بچا کولے او دا وہ پا ماضی قریب کے امام البانی رحمہ اللہ دی امت مسلمہ و عظیم امام اگر یہ کتاب لکھا سلسلۃ الاحادیث الضعیفہ والموضوعہ اگر حدیث چاہ اگر ضعیف و موضوعی دی امت پہ عمل کی اگر اخول علماء تا امت تا چلدین ازان ساتے ورسر سلسلہ لکھا سلسلۃ الاحادیث صحیحہ وصحیح حدیث و عمل کو داد آل حق و زمواری دا او و تاویل الجاہلین جاہل خلق بدا اللہ پا دن کی تاویل کی نو آل حق بئی و عادلان خلق بئی چاہ دودا اگر تاویلات اگر با نفی کئی چی دا تاویل غلط دے دا تحریف غلط دے دا مانا غلط دا دا الفاظ نشتا دا اللہ نیدی ویلی و دا اللہ رسول نیدی ویلی عادلان بھئی نوچ عادلان شتا ابل طرف تا تحریف والا مشتا عادلان شتا ابل طرف تا جاہلان مشتا اختلاف پہ پیدا کی اختلاف بجاری دا بھئی دا بھئی مقابلی اللہ سبحانہ وتعالی چی چاہتا ارادو کی دا حق ادب حق نصیب کی جب حدیث مالوس تو نبی صلی اللہ علیہ وسلم بدا الاسلام غریبا وسی اعوذ کما بدا دا دین اسلام گل ډیر ناشنا او بیا بم ناشنا شي خلق به بده باندې عمل کول ته ډیر بد ګوري او خلق بدا ناشتا غني فتوبه للغربا غربا د فار خوشالي دا خلق دي چې په اسلام باندې عمل کوي په وخت دا غربت داغه کې په وخت دا ناشنای کی دا ګور فار خوشالي دا غسوګ دي زمای زتمن دا خلق دي چې د نبی صلی الله سنت آغا دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنت تازہ کئی مر سنت دا ربی سم جندی کئی دا اللہ دا رسول مر سنت جندی کئی دا قدی غربا چا خلق سپک گڑی خلقو تا سپک
پسپک نظر سر گوری دس سنت دا اللہ دا نبی چی سوک جن دکی دا غربا دی فتوبا للغربا دا غربا دا پارا توبا دا غربا دا پارا جنت دے دا دعا نبی سلم آخل کو تکڑ دا چکم خلق دا محمد رسول اللہ سنت جن دکی آگا چی بہر نمی آگا چی بہر نمی گورے زدارہم چالی حدیث زدارہم چی وحنفی شافعی مالکی بہر نم چی خوچی دا اللہ دا نبی مل سنت جن دکی دا اللہ دا نبی دعا و تدا دا فتوبا للغربا دا داغلو پارا دعا او مخی شیست بیر دائیو خبر من خود دادی شتید نومان خبر کو چکم امام ابو حنیفہ کری کم پا فقہ حنیفی کر آگلی من خود مان خبر کو گورا شامی لکل دی شامی وی دا شرح ہدایت ابن شحنن علامہ بیری نقل کی چکلا حدیث دا مذہب خلاف راشی حدیث دا مذہب خلاف راشی نو پا حدیث با عمل کی گی و مذہب با پرخو دے کی گی ولی ذکر امام سے وہ صدہ کر دے چیزا صح الحدیث فو مذہبی کل جتاو سے صحیح حدیث ہو رسی دق زمان مذہب دے وہ رو شامی کرو علماء سری فتاوی شامی پا پاول 75 صفحہ دا پاکی دا لکل دی صحیح حدیث ستاو سے رسی دق زمان مذہبی مذہب با پرخو دے کی گی او حدیث با رستے کی گی دغا شاہ ولی اللہ رحم اللہ دے ہندوستان بے عالم زمان دا طول استاذان و سند و ماغت رسی زمان دا مشران و پسند کی شاہ ولی اللہ صاحب دے شاہ ولی اللہ صاحب دا لکل دی ازا بلغنا حدیث و رسول المعصوم کل چھ منگ تا دا نبی سم حدیث راو رسی آغا نبی چھ داغتا بی داری اللہ پا من فرض کردا او حدیث دا مذہب خلافی من حدیث کرید و مذہب واخلو نفمن ازلم مننا زمان بغٹ ظالم سوکی وما عذرنا یوم یقوم الناس لرب العالمین او زمان عذر بے اللہ تا پا قیامت کی بسیج دا اللہ مختلف دے دا شاہ ولی اللہ سے ہوئی حنفی عالم دے مطلب دا شو کدی عالم خول دا حدیث خلاف آگا پرے دے پا حدیث پسی حل کو زی او پا یو حدیث باندے پا عمل کولو سڑے گورے دا مذہب ننوزی او سا حنفی او پا حدیث عمل کو استان ام دے حنفی او پا حدیث عمل کوا پا دیتا گورے دا حنفی مذہب ننوزی او گورے الفوائد البحیہ کی مولانا عبدالحی صاحب لکلی عصام بن یوسف برف الدین کول دا امام صاحب شاگردو بے عبدالحی صاحب لکی وی پا حدیثو باندے پا عمل کولو باندے سڑے دا مذہب ننوزی گورا عصام صاحب اگر امام صاحب شاگردن دے اور رف الدین ان کی پا دی حدیثو عمل کی ذکر دا حدیث صحیح دی دے دا مذہب نو نو تا او زمان خیال دا دے کچا پسی حدیث عملو کو بس دے دا مذہب نخارج او بے غیر مقلدو گرو زمان گورا سدا منگ دولی خلق غیر مقلدین وی منگ دولی خلق وابیان وی منگ دولی خلق بے مذہب وی منگ باغا حدیث باندے سے ٹوٹا پوٹا عمل کو یا دا خلقو دا دعوت ورکو ترغیب ورکو اے خلقو سفونہ جوخ کئے اے خلقو آغا منزو کے چید اللہ نبی کرے آغا حج و عمرو کے چید اللہ نبی کرے آغا عمالو کے چید اللہ نبی و دا آغا صحابو کری دا دی وجہ نظمون گناہ دا دا ویدہ غیر مقلدین دی سوک بے مذہب دی سوک دی مذہب نشتا سوک ویدہ وابیان دی سوک رات مجسم ہوئی سوک رات مشبہ ہوئی زمون دیر شئی نمون دی خلقی منگتا ہوئی ہو اللہ المستعان علامہ تصفون اللہ نبو مدد غارو تاسو چی سوائے اللہ پا دربار کے بیورس پیسے لکی گی کہ اللہ منگ نتا پوسو کی چی ولی تاوزا خبری کری منگ بوئی اللہ تاویلی استا رسول ویلیو خوکتا دی بلن اللہ تا پوسو کی چی تاویلی دا بکواس کرو دے با اللہ تسوی بس اخبر جواب دیدے اس نے تیار کی منگ بوئی اللہ تاویلی با قرآن کی چیز پا عرشم منگ زکویلی اللہ تا پا عرشی تاویلی زما لاشتا منگ زکویلی چی اللہ ستا لاشتا تاویلی زما سترگشتا منگ زکویلی چی اللہ ستا سترگشتا تاویلی چی زما غضب و رحمت شتا منگ زکویلی چی ستا اللہ غضب و رحمت شتا او صحابوں دا ویلو دا دین امامانم دا خبر کریوا خدا سوک چوئی چی نشتا و نشتا و اللہ برا ندے اللہ خکتا ندے برا ندے مخی تشاتا ندے دا سڑے دا اخبر جواب دا اس نے تیار کی چی اللہ ما پدی دلیل دا خبر کری دا دا دیو جنا شاہ سے وہی زمان کا عذر با اللہ تسی او زمان بیا بغٹ ظالم سوکی چی دا اللہ مخی تودری گو دا دا شیخ الاسلام دا یو سو شیرون مالوستیو پاک شیخ الاسلام دا وشت کردے وی قومن اقامهم الالہ لحفظ حاز الدین من زی بدعت شیطانی آل الحدیث وہاں خلق دے چا اللہ قائم کری دی دا پار دے حفاظت دی دین کسوک پا دی دین کی بدعت کئی او جاتے کمی کئی علی حدیث بدا آغا دفاع کئی واقامهم حرسا من التبدیل والتحریف والتتمیم والنقصانی
کسوک دا اللہ پا دن کی تبدیل او تحریب کی کمی زیادے کی مانا کی پا الفاظو کی علی حدیث دا غیر سوکی داران دی یزکون علی الاسلام بل حسن لہو یا ویہ لی عساکر الفرقانی دا دا دن چوکی داران دی دا دا دن قلا دا دیتا عساکر او ڈلی دا فرقان پنا را اوڑی فهم المحق دا گورا دا حق و دا باطل معیار دے دا میزان دے فمن یرا متنقصا سوک چی دا دیو تنقیص کئی لہمو فزندیق خبیث جانی ابیو ورسوک رسول اللہ دا دا اللہ دا رسول وارثانی لیکن غیرهم قد راح بالنقصان والحرمانی دا دیو علاوہ چی نور خلق دی آغیو پا اخبر نقصان باندی خوشحال دی او دا نبی سلم دا وراثتنا پا محروم کے دو خوشحال دی وَإِذَا اسْتَهَانَ سِوَاهُمُ بِالنَّفْسِ لَمْ يَرْفَعْ بِهِ رَأْسًا مِنَ الْخُسْرَانِ دا حدیثوں نے چالا و کم خلق دا اللہ دا نبی دا حدیث سپکاوے کی او دا غو توہین کی اگر تا بدگوری عزو علیہ بن نواجز رغبت فیہ نو دیو اگر دا جام پا غاکون را نشی ولیس لدیہمو بمہانی او دیو دا اللہ دا نبی دا سنت سپکاوے نکی دیر سنت دا نبی سمدیس دی خلق و تسپکوری یو رکا تویترو دا خلق سپکوری علی حدیث بے عمل کرے تین رکا تویترو دا خلق سپکوری علی حدیث بے عمل کرے وہ رکا تویتر پا یو لند قیدو پا یو اگدو پا یو سلام دا خلق گورے بدگوری علی حدیث بے عمل کرے نہ رکا تویتر علی حدیث بے عمل کرے دے زمائی عزتمندو پا جنازہ کی سلور تکبیرہ پنزہ تکبیرہ شپک تکبیرہ وہ تکبیرہ نہ پور تکبیرات دینا خلق نے دی خبر پدی علی حدیث عمل کی وَإِذَا اسْتَحَارَ سِوَاهُمُ بِالنَّسْلَمْ يَرْفَعْ بِهِ رَأْسًا مِنَ الْخُسْرَانِ عَزُّ عَلَيْهِ بِالنَّوَاجِزِ رَغْبَةٍ فِي ہر اغسرے علی حدیث دے چی دا نبی صلی اللہ علیہ وسلم پا سنتو باندے منگولی لگئی آغا علی حدیث دے داغنم بے شک جا حنفی دی داغنم دی شافعی داغنم دی مالکی حنبلی خوچ دا نبی صلی اللہ علیہ وسلم پا حدیث عمل کی دقا علی حدیث دے لیسو کمن نبز الكتاب حقیقتا دا دسی نیدی لگ چاچی دا اللہ کتاب و حدیث شاعت غرزولی دا نبی صلی اللہ علیہ وسلم سنت و تلاہ قصد تبرک و فلانی او دا نبی صلی اللہ علیہ وسلم سنت لولی او دا اللہ کتاب لولی سید تبرک دا پارا حدیث و دوری دا تبرک دا پارا پا مدرسو کی گی بخاری دا تبرک دا پارا خلق ہوئی او دا جواب دا پارا خلق ہوئی جد بخاری با دمر جواب کو دمر جو عمل دا پارا خلق نہ ہوئی او سنوی فتنہ دا شروع شوئی دا بخاری امام بخاری پس خلق خبری کی دا آغا تنقیص کی او دا آغا توہین کی با بخاری کی صحیح بخاری کی دا چل دے او دا چل دے اگر شاہ ولی اللہ رحم اللہ آپ حجت اللہ کے لکھلیو سوک چھے دا بخاری و دا مسلم سفقاوے کی فہوا مبتدع دا قد بیجیتی نخدا چھے سوک دا بخاری و دا مسلم سفقاوے کی امام بخاری و امام مسلم رحم اللہ دا پا اسلام کے لئے اچت مقام لری دا صحیح بخاری و دا صحیح مسلم دا اللہ پا کتاب پسید ویم مقام دے دا صحیحین دی امام بخاری و امام مسلم دا شیخین دی دا غیو عزت و دا غیو قدر و دا طول عیمو قدر دا پا طول مسلمانان و لازم و فرض دی اللہ سبحانہ وتعالی دی منگو تاوست پا صحیح دن باندے دا سمج دا پوہی و پا عبان دا عمل کلو تفیق راکی و صلی اللہ تعالی خیر خلق محمد و آل صحبی اجمعی